اعلیٰ حضرت فرماندے نیں، خلق سے اولیاء، اولیاء، خلق سے اولیاء، اولیاء سے رسل، سب رسولوں سے بالا نبی سب سے۔ ایہہ حافظ یاسین صاحب، جنہاں دا عرس ہے، جنہاں دا ختم شریف ہے، جنہاں دی یاد ہے، انہاں وی اپنے سینے وچ دین دا کجھ حصہ پایا، علم دا، اور اس حصے نوں ونڈیا اور تقسیم کنندہ بنے، تو اللہ نے اج انہاں دی یاد باقی رکھی ہے۔ انہاں دی یاد اج وی ہے، انہاں دے شاگرداں دی صورت وچ، انہاں دی مسجد دی صورت وچ، انہاں دے ذکر خیر دی صورت وچ۔ تو بھائی، ساڈا ساریاں دا حق بندا ہے کہ جنا ہو سکے حضور دے دین دی خدمت کیتا کرو۔ خدمت صرف پیسے نال نہیں ہوندی، خدمت واسطے پیسہ نہیں، جذبہ چاہیدا۔ میں محفل نہیں کرا سکدا۔ مثال دے رہیا، کوئی بندہ ہے تہاڈے چوں، میں یا تسی، محفل نہیں کرا سکدا، پیسے نہیں لا سکدا، اشتہار نہیں چھپا سکدا، اوہ لنگر نہیں پکا سکدا۔ بھائیا، اوہ بندیاں نوں تے کہہ سکدا ہے نا کہ اج محفل جے، آوے اج۔ موٹیویٹ تے کر، زبان تے ایس نا، اوہ تے ورتے، ایہہ وی دین دی خدمت۔ اوہنوں پتہ ہے کہ یار اج محفل ہے، محلے جائے، گلی جائے، دکان، بھائی محلے چ محفل ہے، تے راتی آیا جے، بھائی محفل ہے۔ ایہہ خدمت تے ہویا، تہاڈے نالوں تے اوہ چنگے نیں جیہڑے بسترے مسیت چ رکھ کے پورے بازار ٹر جاندے۔ فلانیا توں وی آئیں، فلانیا توں وی آئیں، بھاجی تسی وی آیا جے، دین کی باتیں ہوں گی، فلانا تسی کیوں نہیں انج کر سکدے؟ جیہڑے بندے تہاڈے فون تے تہاڈے نال ساری رات تاش کھیڈ سکدے، اوہ بندے تہاڈی دعوت تے محفل وچ کیوں نہیں آ سکدے؟ کیوں؟ شوق نہیں۔ اوہدے سد لینے، اج دے سدے نہیں۔ جیہڑے بندے تہاڈے نال بہہ کے ساری رات لڈو کھیڈ سکدے نیں، اوہ تہاڈے فون تے آ کے مسجد چ نہیں آ سکدے؟ آ سکدے نیں پتر، لوکاں نوں دعوت دتا کرو۔ لوکاں نوں دعوت دتا کرو۔ ایڈی دوروں ایڈے وڈے وڈے عالم سدے ہو، تے نال بندیاں نوں دعوت دتا کرو، بندیاں نوں مسجد چ لیاویا کرو۔ ایہہ اوہ کم ہے جیہڑا امام غزالی فرماندے نیں، پہلی نیکی دھکے نال وی کروائیے نا، تے اوہدے وچوں اگلی نیکی دا نور پیدا ہو جاندا۔ اس واسطے اس تے فوکس کریا کرو کہ کم کرن واسطے جذبہ ضروری ہوندا ہے۔ علامہ ضیاء صاحب نوں ٹائم لے لیا، علامہ عابد صاحب نوں ٹائم لے لیا، میرے کول ٹائم لے لیا، صدیقی صاحب نوں ٹائم لے لیا، تے انہاں محلے والیاں کولوں وی ٹائم لے لیا۔ گھر جا کے، حضور کو 5 منٹ ٹائم دیندے ہو؟ انہاں آکھنا خیر ہے؟ انہاں آکھیا جی محفل ہے مسیت وچ۔ محلے والیاں کولوں وی ٹائم لیا کرو۔ ہن اوہ وقت آ گیا بھائی صاحب کہ تہانوں محلے والیاں کولوں وی ٹائم